ربانی صاحب۔ پچھے نوں ہوئی یار۔ لو جی، تاڑی مار دو، پہلی ریڈ پے گئی اے۔ شاہدا گھوڑا میدان دے وچ ایس ویلے نویں لاہور ولوں۔ شاہدا گھوڑا، سجی کنی تے شوکت سماں والا، کھبی کنی تے فیصل گجر اور وچالے عرفان بلوچ اور بلا رحمانی۔ لگ گئی بلوچ ایس ویلے، احمد شیر بلوچ لگدی آ۔ گجر پٹی آ، کر لیا قابو۔ تاڑیاں مارو یار ذرا سارے رل کے۔ سٹارٹ the match آ اور پہلی ریڈ تے ایس ویلے پکڑ بنائی آ، گھوڑے نے ماریا جھٹکا۔ ہائے ہائے، تاڑی مارو یار۔ کہندا مرد مکانی تاں گھوڑے ثانی۔ مرد اور گھوڑے اپنیاں لجاں نوں گاؤندے آ۔ آ گیا دوئے پاسے کاشی 529 ہنساں والا۔ ایس ویلے میدان دے وچ بولدا اے دھاوا۔ دیکھ عبداللہ ورک، ٹٹ کے لگا منڈا۔ ہائے صدقے، صدقے۔ تاڑی مارو یار ذرا کاشی واسطے، ذرا کاشی واسطے تاڑی مارو ذرا۔ چاچا عرفان، توں عرفان۔ پیار، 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 محبت، بس کجھ نئیں ہوندا۔ ایہدے وچ لو you the message تے ہوندا نئیں، تھوڑا جیہا کھلا ہتھ وج ای جاندا کبڈی، کوئی ٹینشن نئیں اے۔ چلو جی، میچ بھائی جی شروع ہو گیا۔ فیصل گجر ایس ویلے ٹرن the کوشش کردا اے۔ چل وی جٹا، خان جٹ ایس ویلے۔ ہائے گجرا، پوائنٹ جٹ دا۔ تاڑی مارو ذرا۔ ساڈے اج دے مہمان خصوصی محمد یاسر رحمانی، اوہناں ولوں 20,000 روپیہ ایس ایونٹ نوں کراؤن لئی دتا۔ بہت زیادہ شکریہ جی جگا جی، لو you, thank you. بہت زیادہ شکریہ محبت دا۔ جناب، میرے واسطے وی 2000 روپیہ انعام اور 20,000 روپیہ ایس ایونٹ نوں کراؤن لئی پیر و مرشد پیر سید فرحت علی شاہ صاحب دا پیار تعریف کیتی اے۔ یاسر جگا رحمانی، بہت زیادہ شکریہ۔ اودھر دیکھیا ارسلان نے ڈکھن دی کوشش کیتی اے، پر فیصل بلا پوائنٹ the ہویا۔ تگڑی کبڈی ہو گئی سٹارٹ۔ او چل کھیڈ پانی مار کے۔ جناب، ساڈے اج اک دے ہور پردھان اج دے میچ دے جناب عزت مآب محمد محبوب رحمانی صاحب، اسیں اوہناں نوں وی دل دیاں ڈونگھیاں تہاواں توں جی آیاں نوں آکھدے آں۔ محمد محبوب رحمانی صاحب، ست بسم اللہ جناب محمد محبوب رحمانی صاحب۔ نعمان بٹ ایس ویلے تیار بر تیار اگلی ریڈ واسطے۔ نعمان بٹ، چل وی بٹا، بول ذرا دھاوا۔ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کھیڈ۔ مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھید۔ جثہ پورا بھر مردانہ۔ شوکت سپاں والا موہرے آ گیا۔ نعمان بٹ نوں ایس ویلے ڈکھن دیاں کوششاں۔ شوکت سپاں والا، نعمان بٹ، پوائنٹ ہو گیا نعمان بٹ the. ہو گیا۔ اگلی ریڈ تے آ گیا علی فیصل، جیہنوں اج سید مراد علی شاہ صاحب ولوں موٹر سائیکل نال مان سنمان ہویا۔ علی فیصل بولدا ہویا دھاوا۔ محبوب رحمانی صاحب، جناب جی آیاں نوں آکھدا محبوب رحمانی صاحب، ایسے پنڈ دا جوان اے منڈا علی فیصل۔ علی فیصل دیکھدے کیہڑا کی ہوندا، عبداللہ ورک ہوندا۔ آئے ہے، وچالے لگا منڈا طیب، ڈکھن دی کوشش کیتی پر پوائنٹ ڈبل ٹچ دا۔ ایس ویلے رانا اکرام صاحب کہندے پوائنٹ ریڈر دے کھاتے۔ سہیلا جٹ، آئے ہائے، شاہ پور بھٹہ، اوس دھرتی دے وچوں دے استاد غلام محمد گامی اے۔ جٹ دیکھ بولدا ہویا دھاوا، کہندا سانبھ سانبھ جان ہے بنائی جٹ نے، ضد پوری کر کے دکھائی جٹ نے۔ بڑے بڑے جاپھیاں دے دل ڈولدے، ریڈ جدوں پڑ وچ پائی جٹ نے۔ سہیلا جٹ، بھائی چنگی تگڑی کبڈی ویرو چل رہی اے ایس ویلے۔ اک توں اک چنگا ریڈر اے، اک توں اک چنگا سٹاپر اے۔ ایہہ بلوچ آیا، عرفان بلوچ آ گیا ای جٹ۔ تاڑی مارو یار ذرا سارے۔ پوائنٹ ہو گیا جٹ دا۔ دوئے پاسے ریڈر ایس ویلے لالا مان، لالا مان آئے، لالے مان دا اک کھچ پٹی اے، پر رانا اکرام صاحب کہندے آ ڈبل ٹچ، پوائنٹ ریڈر دے کھاتے۔ لالا مان منڈے دا کہندے کہوندے ریڈراں چ ایس ویلے ناں آؤندا۔ اگلی ریڈ تے شاہدا گھوڑا اک واری فیر۔ کہندا شرعام چوپڑا نے ہک ٹھوک کے پٹ دتا کیلا، نیزے والی نوک تے دھن دھن ہو گئی آ کبڈی والیو۔ راجے کھیلے متراں نے دکھ توڑ تے، راجے کھیلے متراں نے دکھ توڑ تے۔ یاسر جگا رحمانی جی، بہت زیادہ شکریہ، لو you. 2000 میرے واسطے اور 20,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی واسطے، یاسر جگا رحمانی۔ آ شاہدا گھوڑا، ماریا بلوچ نوں ٹچ۔ اور دیکھ ذرا گھوڑے دیاں جاڑیاں، دیکھ ذرا تاڑیاں، تاڑیاں مارو یار ذرا سارے۔ کبڈی ایہہ نئیں دیکھ ہوندی۔ محبوب رحمانی صاحب نوں وی جناب دل دیاں ڈونگھیاں تہاواں توں جی آیاں نوں آکھدے۔ ساڈے اج دے مہماناں دے وچ عزت مآب ذی وقار محترم محبوب رحمانی صاحب، کاشی کمبو 529 ہنساں والا۔ رانا اکرام صاحب، بہت ودھیا ججمنٹ، کہندے ڈبل ٹچ۔ کاشی سٹ لگن توں بعد دوبارہ گراؤنڈاں چ آیا۔ اللہ پاک بری نظر توں بچاوے۔ کاشی کمبو 529 ہنساں والا سانجھیاں والے ٹورنامنٹ کرا رہے آ ایہہ۔ اگلے مہینے ایس جٹاں دی ٹیم ولوں پورے بھار دے نال۔ اور موہرے دیکھ ذرا کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکدا۔ فیصل گجر، شوکت سبھا والا، بلا رحمانی اور شوکت سبھا والا، سبھا والا شوکت ہے۔ آؤ آیا ای شوکت سبھا والا، آئے ہائے، کہندا پتہ لگنا جذبہ آیا، تاڑی مار ذرا۔ سپ پھڑنے سوکھے آ، جٹ اکیلنے اوکھے آ۔ عدنان جٹ دا ہویا پوائنٹ۔ دوئے پاسے فیصل بلا۔ لالے عبیداللہ کمبوہ دا ایہہ شاگرد ہے، جیویں مہان، ایویں فیصل بلا وی لالے عبیداللہ کمبوہ شیر پنجاب دا شاگرد ہے۔ ماریا پولا دا ٹچ عتیق نوں اور پوائنٹ the فائدہ باہر فیصل بلا۔ دونے پاسے چڑھ چڑھ ریڈاں پے رہیاں، تگڑی کبڈی چلدی ہوئی میدان دے وچ۔ اور آ گیا نعمان بٹ، چل وی سوہنا پت بٹاں دا، عبادت بٹ دا بھانجا ایہدا، ماما وی انٹرنیشنل کبڈی کھڈاری سی ملک پور توں۔ دیکھ ذرا، نانکیاں تے گیا منڈا ایس ویلے نعمان بٹ اور لگ گیا بلا رحمانی۔ آئے ہائے، دیکھ ذرا پیندے ہوئے پٹاکے، سانھاں دے بھیڑ آ، پر پوائنٹ ہو گیا بٹ the. تگڑی کبڈی چلدی ہوئی، فیصل رسول جٹ کبڈی 63.com، رانا عرفان منجھ، بہت زیادہ شکریہ ایونٹ گراؤنڈ دا۔ علی فیصل، ایسے پنڈ دا شیر منڈا، جیہنوں اج پیرو مرشد سید مراد علی شاہ صاحب ولوں موٹر سائیکل نال مان سنمان ہویا۔ چل وی علی فیصل، عبداللہ ورک ورگا وڈھ کھانا جاپھی کھڑا سیٹ دے وچ۔ عبداللہ ورک دھون تے ہتھ رکھیا، دیکھ ذرا، نال قینچی سٹی اے۔ چل وی علی فیصل، عبداللہ ورک، ہکاں چ وجدیاں ہکاں، پیندے پٹاکے، تاڑیاں، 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 تاڑیاں۔ یار، تاڑیاں تاں بندیاں کہ نہیں؟ پیسے نہیں ہیگے میرے کولوں، لے کے دے دیوو۔ پوائنٹ عبداللہ ورک the ہو گیا جی۔ چل وی آ گیا سہیلا جٹ میدان دے وچ۔ کہندا، آئے پت پنجاب دے، دیکھ تے سہی، کیویں ریڈاں تے ریڈاں پیندیاں نیں، ہتھاں وچ پاؤندے جد ہتھ ایہہ، ہکاں نال کیویں ہکاں کھیندیاں نیں۔ اوکڑا ایہناں دے موہرے کی آ سکنا، دوروں دیکھ کے آپ رہندیاں نیں۔ اینے سوہنے سریر ہے گبھروآں دے، پارس دیکھ کے بھکھاں لہندیاں نیں، پارس دیکھ کے بھکھاں لہندیاں نیں۔ ذرا سہیلا جٹ، ویرے تاڑیاں، تاڑیاں، تاڑیاں مار کے کبڈی دیکھو۔ محبوب رحمانی صاحب، یاسر جگا رحمانی، 20,000 روپیہ یاسر جگے ولوں۔ جناب ٹورنامنٹ کمیٹی ولوں 2000 میرے واسطے۔ بہت زیادہ شکریہ یاسر جگا رحمانی صاحب۔ اور دیکھ وچالے لگا لالا مہان، لالے مہان دی ٹکر دا وی جوڑ برابر دا۔ پتہ لگنا اے، ایتھے پتہ لگنا اے، ایتھے پتہ لگنا لالا جی۔ لگ دوالے بانہاں، اوکھیاں کرتیاں راہاں، تول تول سٹیا منڈے نے ذرا۔ رانا عرفان اے، رانے عرفان نے پوائنٹ the کیتا وادھا۔ چل وی، شاہدا گھوڑا آ گیا دوئے پاسے۔ پاکستان آرمی فور انجینئر جناب رانا ذوالفقار خان منجھ، منجھ پینٹ ہاؤس، صدر بائی پاس چوک، اور چوہدری افتخار جٹ صاحب، چوہدری منشا سندھو صاحب، چوہدری ذوالفقار سندھو صاحب، بہت زیادہ شکریہ۔ رانا فاروق خان صاحب، چوہدری عاطف بالا صاحب، ساڈے بہت سوہنے پروموٹر، اس علاقے دی جان، اوہناں دا بہت زیادہ شکریہ۔ پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا شاہدا گھوڑا، تگڑی کبڈی۔ ہاں جی، پوائنٹ جعفران دا ہو گیا جی۔ پوائنٹ اک دن جعفران دا ہویا، خالد پتہ نے پوائنٹ دتا۔ ہاں جی بھائی، کی ہویا؟ ایدھر آ شادو، آ یار۔ پوائنٹ کہندے جعفر، چل وی، کاشی اگلی ریڈ تے۔ شادے، میچ ہے چل رہا۔ کاشی کمبوہ ایس ویلے۔ چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، وسل ہو گئی، عبداللہ وسل ہو گئی۔ عبداللہ فیض رسول جٹ دا سوہنا یار آ، گوڑھا متر اے۔ فیض رسول جٹ جو کہے، ٹائم آؤٹ پہلاں لوو۔ کہندا اے۔ عبداللہ ورک چیچے سدیاں تے پجے، عبداللہ ورک اج ساڈا چوہدری عرفان والا کرائی والے، جناب اوہناں دا شاگرد اے عبداللہ ورک، نالے نصیر نالے شاگرد اے عبداللہ ورک اوہناں دا۔ چوہدری عرفان والا صاحب، اچھا، پنج کرائی۔ پچھلے میچ تے ایہنوں اک 125 اور اک گھوڑا دتا سی انعام، اک گھوڑا دتا سی اور اک 125 انعام دتا سی ایہدے مسیراں نے۔ جی عبداللہ، ہاں، چوہدری عرفان والا صاحب، پاکستان فاسٹ والے، ساڈے پاکستان دا فخر اے، مان اے۔ مار سہی صاحب، اک اک کوچ لو، مار جی، مار جی۔ لو you میں تہانوں، اک اک کوچ لو، مہربانی۔ رش نہ ودھاؤ، بندے ودھن گے تاں کبڈی خراب ہو۔ جس گھر چ بہتے ہوندے آ نا، لگ گئی، اوہ گھر دا بیڑا غرق ہوندا۔ مہربانی چوہدری عاصم تارڑ صاحب، ڈھیر سارا لو you. جناب جانی جٹ اور عاصم تارڑ صاحب، مکہ کبڈی کلب ایس ویلے چوٹی دیاں کلباں چ ناں اے اور عاصم تارڑ دا چھندا شاگرد جانی۔ ایس ایس ویلے پورے پاکستان دے وچ جانی جانی ہوئی پئی اے اور انٹرنیشنل پروموٹراں دی وی اکھ دا تارا بنیا ہویا اے۔ جناب چوہدری یاسر جگا رحمانی صاحب، لو you, بہت زیادہ شکریہ میرا ویر اے۔ محمد حسنین راجپوت اور چوہدری عثمان جٹ صاحب اوہناں ولوں 2000 روپے دا سرکار، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ اور ٹورنامنٹ کمیٹی نوں وی 20,000 روپیہ، یاسر جگا رحمانی صاحب، بہت زیادہ شکریہ۔ اور علی فیصل نوں اج پیر سید مراد علی شاہ صاحب ولوں موٹر سائیکل دا مان سنمان ہویا، بہت زیادہ شکر گزار ہاں پیراں دے۔ اور پنڈ دے سارے سر کڈھویں متراں دا بہت بہت زیادہ شکریہ۔ استاد غلام محمد کامی صاحب۔ ٹچ ہویا نہیں او یار۔ اسیں ہولڈ کراتا پیا، ہولڈ کراتا، بس کوئی نہیں۔ کداں مسئلہ اے استاد؟ شاہ، گل سن میری۔ ٹھیک ہو گیا نا؟ سمجھ گئے نا؟ میچ نہ رکے، میچ نہ رکے، میچ نہ رکے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایک دا گوڈی برابر ہوئے گی۔ ایک دے رہے گا گوڈی برابر۔ چل وی، میدان دے وچ ایس ویلے کاشی کمبوہ 529 ہنسا۔ چل وی سوہنا پت کمبوہاں دا عبداللہ ورک اے۔ ٹٹ کے لگا منڈا، سڑ کے لگا۔ آئے ہائے، اتے تھلے ہو گئے دوویں، تاں وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھڑو، جیہڑا ہوؤ جان چ بھارا۔ فیض رسول جٹ دا ڈوڑا متر عبداللہ ورک۔ ویرے تاڑیاں توڑیاں مارن دا کوئی رواج نہیں۔ تاڑیاں مار کے کبڈی دیکھ لو۔ منیا گھروں ستائے ہوئے آ حالات کرونا دی وجہ توں، گھر گھر تنگیاں آ ویرے۔ ذرا کھل کے تاں بیٹھو، اج کرونا توں بعد میچ ہون ڈیا۔ تہاڈیاں شکلاں توں لگن ڈیا ہالے وی کرونا توں ڈرے بیٹھے آ۔ چل وی، میدان دے وچ عدنان جٹ ایس ویلے۔ چل وی جٹا، بول ذرا بھراوا۔ چل وی، جگر جی آکھن تے شیراں دی ٹور نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ دیکھ لشکارا ذرا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی ویکھ آیا پت جٹاں دا۔ گورا مشو جیہا رنگ آ جٹاں دے پت دا۔ شوکت سپاں والا موہرے آ گیا۔ چل وی سپاں والیا، پتہ لگنا۔ تاڑیاں مارو ذرا۔ کہندا اوکھے ہوندے پھڑنے، کڈھنے سپ، سہے دا لک، شیر دا نک، کبوتر چینے، اوکھے ہوندے پھڑنے۔ عرفان اور ترانا عرفان اور ایس ویلے فیصل بلا پوائنٹ دا نمبر لالے بیت اللہ دا شکریہ۔ چل وی اگلی ریڈ تے آ گیا نعمان بٹ۔ نعمان بٹ ایس ویلے بولدا ہے بھاوا۔ ملک عبدالرحمان پیرو بھاجی، چیئرمین سپورٹس کمیٹی اور ممبر امن کمیٹی، چیئرمین سپورٹس ونگ اور لالا جانی افروخوال۔ Welcome, welcome جی، بھارے پروہنے ساڈے۔ ادھر دیکھ ذرا، شوکت سپاں والا تے بٹ، بٹ تے سپاں والا۔ چل وی، آ گیا ای بٹ، آ گیا ای بٹ۔ تاڑیاں مارو نعمان بٹ دی ویرے سارے ذرا۔ تگڑا پوائنٹ جوڑدا ہویا شوکت سپاں والا جی، ڈھلا ڈھلا آ۔ پر پوائنٹ، تگڑی کبڈی چلدی۔ علی فیصل، جنہوں اج موٹر سائیکل دتا گیا پیر سید مراد علی شاہ صاحب ولوں۔ علی فیصل بولدا ہے، آئے ہائے ہائے، کڈا قابو کرن دی کوشش، منڈا لگا تاں پورا، پر پکڑ نہیں بنی۔ اور دیکھ ذرا، تاڑی مارو یار۔ مختار دا صاحبزادہ، عارف دا بھتیجا علی فیصل۔ اج موٹر سائیکل مان ملیا ایہنوں، مختار دا صاحبزادہ، ایسے پنڈ دا تہاڈے دا ایہہ منڈا۔ اج پیراں ولوں ایہنوں موٹر سائیکل انعام ملیا۔ شابا گھوڑا، چل وی گھوڑیا۔ گھوڑا ایس ویلے بولدا ہے بابا، نکرے گھوڑے والیاں چالاں۔ ایس ویلے دیکھدے آں کیہڑا ایس گھوڑے تے کاٹھی پاؤن دی کوشش کردا اے۔ آئے ہائے، اگے ہویا منڈا بلا رحمانی، کہندا میں کاٹھی پاؤنا، پر ایہہ گھوڑا اوہ نہیں گا ویرے۔ تاڑی مارو یار سارے گھوڑے واسطے یار۔ اور نچدا ٹپدا جاندا ای، جیویں ہوندا ای اڑیل گھوڑا، ہک وانگ پہاڑ دے گبھرو دی، تے ہتھ نے جو ہتھوڑا۔ لالا مان آ گیا جی۔ لالے عبید اللہ کمبوہ دا شاگرد ہے، لالا مان ہے، استاد گامی دا پوتا شاگرد ہے۔ آؤ دیکھ ذرا وچالیوں، عبداللہ ورک ویرے ریڈ تے ہتھ پا تا نا، سمجھیں باغ چ آ گیا۔ ایہہ تاڑیاں بندیاں ویرے عبداللہ ورک واسطے۔ ایڈا تگڑا میچ عبداللہ ورک واسطے۔ ایہہ فیض رسول جٹ دیاں محبتاں نال آیا ہویا اج۔ ویرے تہانوں پتہ اج چوٹی دے سٹاپراں چ ناں بولدا منڈا، ڈھیر فیساں لیندا فیر میچ کھیڈدا جا کے عبداللہ ورک۔ سہیلا جٹ آ گیا۔ چل وی، ایس ویلے سہیلا جٹ۔ آؤ دیکھ ذرا جٹا، تاڑی مارو یار، ذرا پوائنٹ ہو گیا بلوچ دا۔ عرفان بلوچ، احمد شیر بلوچ، ساڈا ویرا، اوہدا ایہہ بھتیجا۔ چل وی کاشی کمبوہ ایس ویلے کبڈیاں دے میچاں تے پھس پھس کے، ساہی تے ریڈاں پاؤندے، دھس دھس کے، جاپھی وی تاں جپھے لاؤندے، کس کس کے، دیکھنے دے کھیڈنے توں ودھ چس کے۔ پوائنٹ ڈبل ٹچ دا کاشی کمبوہ دا اور کبڈی دا ایس ویلے چس لیندے ہوئے جناب ساڈے رانا ذوالفقار خان منجھ، منجھ پینٹ ہاؤس، استاد بھائی عباس چوک، چوہدری ذوالفقار سندھو صاحب، چوہدری منشا سندھو صاحب، جناب احسان چوہدری افتخار چٹ صاحب، ساڈے بزرگ، ساڈے سٹیج دے زینت، کبڈی دا چس لیندے ہوئے، اور سید عبدالمصطفیٰ شاہ صاحب، سید مراد علی شاہ صاحب، جناب اور سید ثقلین شاہ صاحب، سید خرم شہزاد شاہ صاحب لاہور توں، پیراں دی محبت دا، پیار دا بہت بہت زیادہ شکریہ۔ یاسر جگا رحمانی، عثمان جٹ اور حسنین راجپوت ولوں 2000 روپے دا صدقہ، حوصلہ افزائی دا شکریہ۔ شاباش، شاباش عرفان، شاباش۔ چلو جی، پوائنٹ کیہدا ہویا رانا صاحب؟ پوائنٹ ریڈر دا ہویا، فیصل سلے دا پوائنٹ ہویا۔ چل وی ببر شیر، اگلی ریڈ تے نعمان بٹ، اک واری فیر۔ رب نے چاہیا تاں ہو جائے گا اک دن ایہہ چ گریٹ، رب شریر سنبھالی رکھیں، پورا پورا ویٹ، انگلش کھیڈاں توں ودھ ہونا چند کوڈی the rate. سچ آکھاں پنجابی پترا، توں ایں جگ دا میٹ، تاہیوں ہویا جگ دیوانہ۔ فیصل گجر نے گچ پٹنے دی کوشش، کنڈا پھڑنے دی کوشش کیتی سی، پر پوائنٹ نعمان بٹ جوڑدا ہویا۔ علی فیصل ایسے چک دا پت اے، ایسے دھرتی دا سلگ سپوت اے، جیہنوں اج سیداں ولوں، پیر و مرشد ولوں موٹر سائیکل دا مان سنمان ہویا۔ علی فیصل جٹ، عبداللہ ورک، سوہنا ٹچ ماریا، سپورٹس مین سپرٹ اے۔ عبداللہ ورک کہندا ٹچ ہویا۔ چل وی شادا گھوڑا اگلی ریڈ تے، شادا گھوڑا، چل وی گھوڑیا، چل وی گھوڑیا، دیکھدے کیہڑا اگے ہوندا۔ چوہدری محمد بلال جٹ رندھاوا، چوہدری محمد بلال جٹ آف لاہور اور چوہدری محمد طاہر رندھاوا صاحب باہر چنگڑ کے دو۔ اور بلال بسرا صاحب گراؤنڈ آمد تے ست بسم اللہ، جی آیاں نوں۔ چوہدری بلال بسرا صاحب، چوہدری محمد طاہر رندھاوا باہر چنگڑ کے، چوہدری محمد بلال جٹ آف لاہور اور چوہدری محمد بلال رندھاوا صاحب، چوہدری محمد بلال رندھاوا صاحب، چوہدری بلال جٹ صاحب آف لاہور، چوہدری طاہر رندھاوا صاحب باہر چنگڑ کے اور چوہدری بلال بسرا صاحب، لو you, thank you جی، تہاڈے ساریاں دی آمد دا شکریہ۔ پوائنٹ جاپھی دا اے بھان، پتہ سپورٹس مین سپرٹ دکھائی دی، پوائنٹ کہندے جی جاپھی دا ہو گیا۔ تگڑی کبڈی اور اک اک پوائنٹ دی پوری جنگ چلدی ہوئی میدان دے وچ ایس ویلے۔ جناب، بہت زیادہ شکر گزار آں جناب چوہدری محمد بلال رندھاوا صاحب، چوہدری بلال جٹ آف لاہور، چوہدری طاہر رندھاوا صاحب باہر چنگڑ کے اور چوہدری بلال بسرا صاحب۔ چل وی عدنان جٹ، چل وی جٹا، سوہنا منڈا کھڈاری اے، بہت سوہنی کبڈی اور ٹیکنیک بہت ودھیا اے۔ اور منڈا نویں منڈیر دے وچوں، نویں جیہڑی ساڈی پنیری اے، اوہدے وچوں کہندے کہاؤندے نیں، انٹرنیشنل منڈے دا۔ پریس ماریا عرفان بلوچ نوں اور جٹ پوائنٹ the وادھا۔ جلدی کاشی کمبوہ اور پوائنٹ ہو گیا ایس ویلے کاشی کمبوہ دا۔ 529 ہنساں والا کاشی کمبوہ۔ چوہدری محمد بلال رندھاوا صاحب، چوہدری بلال جٹ آف لاہور، چوہدری طاہر رندھاوا باجی وچ چلن گے اور چوہدری بلال بسرا صاحب۔ آیا ڈھول بند کرائیں اک واری۔ چل وی، میدان دے وچ نعمان بٹ، نعمان بٹ ایس ویلے نویں لاہور ولوں بولدا اے دھاوا، شوکت سپاں والا۔ عرفان بلوچ، گڈ پھڑیا، نال قینچی سٹی اے، ماریا پریس، چل وی چل، لا لیا یار، دھون تے ہتھ رکھیا پر بٹ پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ نعمان بٹ پوائنٹ the وادھا کردا ہویا۔ دوئے پاسے فیصل بلا آ گیا، فیصل بلا لالا عبداللہ کمبوہ دا شاگرد۔ عرفان فوجی صاحب، ساڈے ایہہ 63 مہینے دی جان اے، شان استاد عرفان فوجی صاحب ہمیشہ ہر ایونٹ دے وچ ساڈے نال بہت زیادہ پیار۔ اور استاد عرفان فوجی نویں نسل نوں کبڈی سکھاؤنے چ وی بہت زیادہ محبتاں سانجھیاں کردے آ۔ بہت زیادہ شکریہ استاد عرفان فوجی دا۔ اج جنے بندے کھلو گئے آ پچھلے ہفتے کبڈی چلن دے آ ریٹ توں بعد صحیح۔ چل وی شادا گھوڑا، شادا گھوڑا، عرفان بلوچ، شوکت سپاں والا، بلا رحمانی، او لگا بلا رحمانی۔ دیکھ منڈا شہزاد گھوڑا ویرے، پورا ٹیکنیکلی بڑا ساؤنڈ اے اور بھاج بہت بڑی۔ آئے ہائے، بلا رحمانی، ایہنوں کہندے ای پکڑ، ماردا چھٹے، اک، دو، تن، چار، تاڑیاں۔ یار تاڑیاں مارو بلے رحمانی لئی۔ بلے ایدھر سٹیج تے آ کے پراہنے کوں انعام وی لے لا۔ چودھری بلال رندھاوا صاحب، میچ بند کرا لو جی ذرا۔ چودھری بلال رندھاوا صاحب، چودھری بلال جٹ آف لاہور، چودھری طاہر رندھاوا بہت ٹیم دے چلن گے۔ چودھری بلال بسرا صاحب جناب ایس ویلے مان ستمان دیندے ہوئے ساڈے بلے رحمانی دے اس جپھے دا۔ اور اک واری فیصل صاحب ساریاں نوں باہر کڈھ لا۔ چودھری بلال رندھاوا صاحب جناب، اوہناں ولوں 1000 روپے دا انعام، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ ساڈے آڑے دے اچیچے پراہنے چودھری بلال رندھاوا صاحب، اوہناں ولوں جناب 1000 روپے دا انعام، محبت پیار پریت دا بہت زیادہ شکریہ۔ یار، آہ بندے بٹھا لو گے تاں فیر ای میچ ہونا، انج تھوڑی ہونا۔ ہاں، ملک صاحب، روک دو۔ اک پیجاں والے اینے ہو گئے، جیہڑے بندے کول کیمرہ سمجھو، اوہدا پیج وی اپنا اے۔ صدقے جاواں، اوہنے بھاویں کتاب دا کدی کوئی پیج پڑھیا نہ ہووے، اوہنے پیج پڑھیا۔ ہن ایہنوں چودھری بلال رندھاوا صاحب، بہت بہت شکریہ تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا، محبت دا۔ جناب، چلو جی، میچ اک واری فیر جوڑدے آں۔ علی فیصل ایس ویلے تیار بر تیار اے۔ 63 مہتے والا علی فیصل۔ فیصل سول، آہ گراؤنڈ جیہڑے ویسے بندے بیٹھے، پتا نئیں یار کنا کو رش آ، جیہڑا باہر ایہناں نوں سواد نئیں سی آؤندا، وچ آ کے دیکھنا میچاں دے۔ صدقے جاواں۔ چل بئی علی فیصل، علی فیصل ایس ویلے بولدا اے بابا۔ چودھری بلال صاحب، اوہناں ولوں 1000 روپے دا بہت بہت شکریہ۔ چودھری بلال جٹ صاحب، رندھاوا صاحب اور بلال بسرا صاحب، سارے متراں دا، اج دے ساڈے پہلواناں دا بہت بہت زیادہ شکریہ جناب۔ رانا ارشد علی مٹھووالیا جناب، اوہناں نوں وی گراؤنڈ آون تے جی آیاں نوں آکھدے آں۔ رانا ارشد علی خان صاحب مٹھووالیا، چودھری بلال رندھاوا صاحب، چودھری بلال جٹ آف لاہور، چودھری بلال بسرا صاحب۔ بسرا صاحب، ایدھر دیکھو ذرا، شوکت سپاں والا کہندا بھاویں لکھ دلاں گجن، میں نئیں مندا، ہووے سپ تے ہووے سجن، میں نئیں مندا۔ ایس ویلے شوکت سپاں والے نے، تاڑیاں مارو یار، اک جپھا کیتا تاں پورا سواد وی تاں آیا۔ فیصل بلا۔ او شوکت سپاں والے، آ میرا سٹیج توں آ کے۔ شوکت سپاں والے، ساڈے اج دے پردھاناں کولوں جی، تن تاں بلال صاحب ای بیٹھے آ نا۔ بلال بسرا صاحب، بلال رندھاوا صاحب، بلال جٹ صاحب اور میرا طاہر، چودھری طاہر رندھاوا صاحب۔ چل بئی، فیصل بلا ایس ویلے بولدا دھاوا اور پوائنٹ ہو گیا۔ چل بئی، اگلی ریڈ تے آؤندا نعمان بٹ۔ نعمان بٹ ایس ویلے، چودھری بلال رندھاوا صاحب، چودھری بلال جٹ آف لاہور، چودھری طاہر رندھاوا پوائنٹ چلن گے۔ چودھری بلال بسرا صاحب ساڈے پردھان ایس ویلے۔ چل وی نعمان بٹ the بولیا دھاوا، جھکیا ہویا تھوڑا اور باہاں کھلاریاں ہوئیاں۔ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں، توں باہاں انج کھلاریاں نیں جیویں پنکھ کھلارے موراں نے۔ دیکھ لیو، سپاں والا ٹکر گیا، سپاں والا، پر پوائنٹ نعمان بٹ the. Reader آ گیا اپنا نعمان بٹ، اپنا انعام لے جا سٹیج تے۔ رانا ارشد علی خان صاحب مٹھووالیا نال ویلکم کردے، رانا صاحب welcome, welcome. ساڈے میچ چ جدوں وی کوئی ایونٹ ہوندا، رانا ارشد صاحب ہمیشہ اپنا حصہ پاؤندے، پجدے آ پیار محبت دے نال۔ اودھر دیکھ ذرا، پکڑ بن گئی عبداللہ ورک۔ آئے، کہندا نا چپ کڈھ کے، چل وی علی فیصل۔ یار ہن تاں تاڑیاں بندیاں نا۔ علی فیصل اپنا انعام لے سٹیج توں۔ چودھری بلال بسرا صاحب، چودھری بلال رندھاوا، چودھری بلال جٹ، طاہر رندھاوا صاحب ولوں۔ رانا ارشد علی خان مٹھووالیا جناب، اوہناں ولوں علی فیصل لئی وی، میرے لئی وی انعام۔ یاسر جگے ولوں وی جناب، یاسر جگے ولوں وی انعام، چودھری بلال رندھاوا صاحب ولوں وی۔ اودھر دیکھ ذرا، شاہ دے گھوڑے نے ماریا ٹچ اور رانا کرام صاحب دا فیصلہ کی اے، اوہ دیکھدے آں کہ پوائنٹ شاہ دے گھوڑے دا ہو گیا۔ چل وی لالا مان اگلی ریڈ دے اتے پولے پولے پمپ ماردا ہویا، ہلار رہیاں باہاں۔ چل وی آئے پت پنجاب دے، دیکھ تے سہی، بڑے ددھاں مکھناں دہیاں دے، انج روپ چمکدے منڈیاں دے، جیویں سٹے ہون مکئیاں دے۔ انگلینڈ کینیڈا جاندے آ، فیر کھیسے بھرن روپئیاں دے، جد آؤندے وچ میدان پارس، دل کمبدے سجنا کئیاں دے۔ لالے مان the point ہویا، عدنان عرفان جٹ آ گیا۔ اس استاد نصیب جٹ جناب آباد والے، پاکستان آرمی فور انجینئر والے۔ 22-22 پوائنٹ برابر اے۔ ذرا تاڑیاں مار دیو، تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ عدنان جٹ اے۔ چل وی جٹا، ایدھر دیکھ ذرا، ساڈے پردھان وی سارے آ کے بہہ گئے آ۔ شوکت سپاں والا دھون تے ہتھ رکھنے دی کوشش کیتی اے۔ چل وی عرفان جٹ تے شوکت سپاں والا، عرفان جٹ، تاڑی مارو جٹ واسطے ذرا۔ جٹا آ جا، اپنا انعام لے جا۔ عرفان جٹ۔ چل وی عرفان جٹ، چیرے قادر آبادی دا شاگرد آ منڈا۔ عرفان جٹ پاکستان آرمی، انعام سٹیج توں لے ساڈے پردھاناں کول۔ فیصل بھلا، فیصل بھلا اور مار کے ٹچ، کھالہ پتن دا، کھالے پتن دا دسیا نہیں پوائنٹ۔ دس دے کہ۔ چل وی، چل وی، اگلی ریڈ تے آ گیا نعمان بٹ، نعمان بٹ۔ بلا رحمانی، عرفان بلوچ، فیصل گجر اور شوکت سپاں والا۔ دیکھدے کیہڑا کی ہوندا اے۔ عرفان بلوچ گٹ پھڑنے دی کوشش کیتی اے۔ بٹ نے اک واری دا ماریا چھنڈا۔ موہرے آ گیا پھیر کے پورا بلوچ، بٹ تاں بلوچ، دھون تے ہتھ رکھنے دی کوشش اے، آؤ جاندا ای۔ ہائے، کہندا مینوں ڈک نہ، میں جانا ہن گاہ نوں۔ نعمان آ کے اپنا سٹیج توں انعام وی لے جا۔ نعمان اپنا انعام لے جا، کہندا مینوں ڈک نہ، میں جانا ہن گاہ نوں۔ کدے مڑ کے نہ دیکھوں گا پچھاں نوں۔ رب سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ جناب رانا ارشد خان اٹھوالیہ ساڈے اج دے پردھان اے۔ رانا صاحب ساڈے مہتے دی اک جانی پہچانی شخصیت اے، سر قلبانا۔ جناب ایس ویلے علی فیصل اور پوائنٹ علی فیصل دے کھاتے جڑدا ہویا۔ ساڈے بزرگ، ساڈے ذوالفقار جٹ صاحب، رانا ذوالفقار خان، پنج ویٹ ہاؤس، صدر بائی پاس چوک، چوہدری ذوالفقار سندھو صاحب، 47 منصورہ، چوہدری منشا سندھو صاحب، 47 منصورہ توں سواگت کردے آں اوہناں دا وی۔ شاداں گھوڑا دیکھدے ایس ویلے، کہندا ٹکدی نہیں تیرے حسن تے میری نظر تے لگدی جاوے۔ مسل ہو گئی کاکا، چھڈ دے۔ پوائنٹ ہو گیا شادے گھوڑے دا۔ گھوڑا بھائی گھوڑا پٹی آؤندا، بہت تگڑی کبڈی کھیڈدا ہویا میدان دے وچ۔ اور کبڈی دا مل پاؤندے ہوئے ساڈے اج دے پردھان، اج دے پروہنیاں دا بہت بہت زیادہ شکریہ سارے متراں دا۔ اور فیصل بلا ایس ویلے بولدا اے دھاوا۔ جناب ساڈے اج دے مہمان، اچیچے پروہنے، چیف گیسٹ عزت مآب ذی وقار محبوب رحمانی صاحب ولوں 1000 روپے دا سرکار حوصلہ افزائی دا شکریہ محبوب رحمانی صاحب۔ اور ساڈا دوسرا یاسر جگا وی تاں بھائی بیٹھا اے۔ 2000 روپیہ ساڈے یاسر جگے ولوں، حسنین راجپوت، چوہدری عثمان جٹ صاحب ولوں اور عرفان جٹ، نصیر جٹ قادر آباد والے، اوہناں دا شاگرد اے۔ بول رہا اے بھاوا میدان تے، چل ببر شیرا۔ کہندا جیہنوں لگی کبڈی دی ہے جاگ مترو، اوہنوں لگے نیں عرشاں دے بھاگ مترو۔ ایہنے جانا ہے پیرس اولمپک توں وی اگے، ایہدی ہتھ پنجابیاں دے واگ مترو۔ شوکت سپاں والا اے، سپاں والیا سپ پھڑنے سوکھے، جٹ پھڑنے اوکھے۔ دیکھ جٹ گیا کہ نہیں، پوائنٹ the وادھا کردا ہویا۔ دوئے پاسے ایس ویلے لالا مان۔ چل وی لالا۔ لالے عبید اللہ دا شاگرد منڈا، لالا مان اے۔ منج ایدھر آ، ایدھر آ۔ عبداللہ ورک نے رکھ لیا تھلے۔ کہندا چپ کٹ کے، یاراں دے کل کٹ کے، کیتی ٹھوک کے تسلی نال جھٹ مترو۔ راجے کھلیا تیرا وی سرا ہو گیا، چڑھ گئی سریراں والی کٹ مترو۔ آ جا عبداللہ، آ کے اپنا انعام لے یار سٹیج توں۔ عبداللہ ورک، ٹیماں لائن اپ کر لو جی۔ رانا سعید خان صاحب، ٹیماں لائن اپ کر۔ چلے گھوڑے، خود لائن اپ ہو جائے ویرے۔ لائن اپ ہو جائے، لائن۔ لائن اپ کرے نیں جی ذرا۔ عزت مآب محبوب رحمانی صاحب اور رانا ارشد علی خان علی مٹھو والیہ ساڈے اج دے پردھان اے، ساڈے سوہنے اس علاقے دی شان اے، اس علاقے دے اچے سچے نام محبوب رحمانی صاحب اور اوہناں دے نال رانا ارشد خان مٹھو والیہ۔ جناب ایس ویلے ٹیماں لائن اپ کر دو جی، رانا ارشد علی خان مٹھو والیہ اور محبوب رحمانی صاحب، بھا جی، ڈھول والے اذان ہون ڈئی اے۔ بھا جی، بولیا جا سکدا اذان دے وچ، ڈھول نہیں بجاؤنا چاہیدا، بندے نوں بول لینا چاہیدا۔